خادم حرمین شریفین انہاں تو بھی سوال ہے او حرم دے روپیے تے عیاشیاں کرن والے ہو آکھیا سی قمر جلالی نے بڑے عرصہ پہلے کہ پڑھتا ہوں تو کہتی ہے یہ خالق کی کتاب ہے مثل یہودی کے سعودی بھی عذاب ارے اس قوم کے بارے میں قمر کیا لکھے کعبے کی کمائی سے جو پیتے ہیں شراب انہاں تو میرا ایک سوال ہے تو کعبے دے نام دے ہوتے پوری دنیا دے مسلمانہ دیا ٹھیکیداری کرنا لے ہو وہ آئیسی سے قبضہ کر کے کشمیریہ دا خون میں چڑھا لے ہو شامیت یمن دا لہو میں چڑھا لے ہو خدا دی قسم ہے بروز حشر لکھا کروڑا مسلمانہ دے ہاتھ واڑے گربانہ میں چھوڑے لے ہو خلافت عثمانیہ دے غدارو وہ غدارہ دیو نسلو اس موقع تے بولنا چاہی دا سی یہ سرکاری عمارتہ دے ہوتے حضور دے خاک کے لہرائے گئے اس ویلے سب تو پہلا بیان تے سعودی عرب تو آنا چاہی دا سی سب تو پہلے بیان عربہ تو آنے چاہی دے سانا کہ میرے کریم آقا دے دین دے جہاد کا اعلان تو جانا چاہی دا سی کیونکہ میرے نبی نے فرمایا لا عزت الا بالجہاد جہاد بغیر عزت نہیں لیکن کی سعودی عرب کی یمن تے کی جناب اعلیٰ سوڈان تے کی شام دے تے کی جناب اعلیٰ باقی حکمران پاکستان سمیت جناب اعلیٰ 56 اسلامی ممالک دے حکمران ایویں گنگے بہرے شیطان بن کے بیٹھے رہے کسے میں ہمت نہیں پئی کہ آکھن کم از کم اج حضور دے نام تے اکٹھے ہو تسی کشمیر دے نام تے اکٹھے نہیں ہوئے تسی فلسطین یمن شام تیونس افغانستان دے نام تے اکٹھے نہیں ہوئے کم از کم رسول اللہ دے نام تے اکٹھے ہوئے آج تسی آکھو کہ نہیں جناب خریدنی آئے فرانس دیا جناب چیزاں ساڑھے واسطے کوئی حیثیت نہیں اے ٹوٹل دی بجائے اسی جناب پی ایس او دے ٹور جانگے ساڑھے اپنے ملک دا جناب پمپے تے انہاں نو ویران کر دینا بکھا مار دینا انہاں نو ایک دن اگر آکھن تے پورا کفر انہاں دے پیران دے اندر آپا لیکن جدوں تک یہ گالا بسکٹ نہ کھان انہوں جناب چاہ ہضم نہیں ہوتا جدوں تک جناب اعلیٰ انہوں دیاں یہ مردود چیزاں نہ کھان انہوں جناب اعلیٰ اس وقت تک اپنے وی آئی پی کلچر دے خلاف پتہ نہیں کی کچھ لگ دے آج حق بندا ہے ماں دیہاتی ہوئے ماں شہری ہوئے ان دی یہ ذمہ داری ہے کہ فرانس دی مصنوعات دا بائیکاٹ کرے اور رسول عربی دی عزت دا پہرےدار بن کے آکھے میں بکھا مر سکدا پر مصطفیٰ کریم نال غداری نہیں کر سکتا لبیک لبیک یا رسول اللہ دونوں ہاتھ اٹھا